وہ جی 45 میل تے کلی پڑھاون ونجے وہ توبرا چاتی ودی ہوئے وہ پرس جے کو آدن پرس ہوئے تے پوڈر دا پورا ڈبا لا تے ونجے تے بھی ہے کئی ودیوں کو سرے نن سپرے کیا سمجھے دتی ہے او ایویں ہے پھاؤں پھاؤں بندے ہو کون آدمی اٹھی کر دے تے ایک پچھو پچکاری نال جدو کدوں کو پھاؤں پھاؤں کرن دے وہ اے سپرے تے کہندے جو کیڑے مرن تو بندے کو سپرے کھڑا کرن وہ جری پورا پوڈر دا ڈبا ملتے ونجے تے سرخی دی ڈبی لاتے ونجے خوشبو لاری کھڈائی ونجے تے کلی 35 میل تے پڑھاون ونجے تے پوری زندگی پڑھے دی رہے کلے آوے ونجے یہ ہے نبی دی شریعت سچی تے یقیناً سچی تے ہندی عزت بچ نہیں سکتی